دی محفل دے مہمان خصوصی خطیب پاکستان حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب میں دل دی اتھا گہرائیاں دے نال انہاں دا شکریہ ادا کرنا اور انہاں دے نال تشریف لے کے آئے محترم جناب شاعر اسلام شاعر کتاب و سنت محترم جناب حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب اور ماشاءاللہ علماء دا 83 چک چو قافلہ آیا اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے دل دی اتھا گہرائیاں دے نال میں شکریہ ادا کرنا ایک دفعہ پھر تو تسا سارے احباب دا میں دل دی اتھا گہرائیاں دے نال شکریہ ادا کرنا ماشاءاللہ تسی آج دی اس محفل واسطے اپنا قیمتی ٹائم لے کے آئے ہو اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے تو حضرت قاری صاحب دے خطاب تو قبل میں حمد و نعت واسطے دعوت دینا شاعر اسلام شاعر توحید و سنت حضرت مولانا قاری امجد جاوید صدیقی حفظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آخری تین سورتاں جو پڑھیے صبح و شام اے آخری تین سورتاں جو پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو جاندائے آخری تین سورتاں جو پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو ٹھیک ہے بندہ محفوظ ہو جاندائے 10 مرتبہ جے پڑھیے درود و سلام بندہ نبی دی شفاعت پاندائے اوے آیت الکرسی جے پڑھیے بعد نماز اور بندہ زدہ جنت نو جاندائے اور بندہ زدہ جنت نو جاندائے حضرت فرما کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کردہ جاواں نبی پاک دے پیارے پیارے یاراں دا تذکرہ کردہ جاواں غور کریا جے ذرا توجہ کر دے جایا جے بڑے پیار تے محبت والے جملے اور بسم اللہ مٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی قربان جاواں اور جنہ ڈٹھا مدنی لگتا ہے جملہ سمجھ نہیں آیا کیونکہ اگر جملہ سمجھ آ جاندہ سارے بندے ہاتھ چوکے سبحان اللہ کہہ دینی سی ایک نبی میرا مٹھا ہے دوسرا ویکھن والے بھی بڑی شان والے دوبارہ جملہ میں پڑھاں گا توجہ کرے جے ذرا اور بسم اللہ مٹھا مدنی قربان جاواں جنہ ڈٹھا مدنی او قربان جاواں جنہ ڈٹھا مدنی او قربان جاواں او جنہ ڈٹھا مدنی او بسم اللہ سونا عتیق بسم اللہ سونا عتیق عائشہ دا بابا ابو بکر صدیق عائشہ دا بابا ماشاءاللہ توجہ کرے ذرا عائشہ دا بابا ابو بکر صدیق بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی اگلا جملہ بھی بڑا کمال دا میرا دل کردہ ہے میرا دل کردہ ہے اے جڑے جملے نے تواڈے کلیجے تے دل نو انج کر کے میں اپنے ہاتھ دے اندر پکڑ لاواں اے کلیجے تواڈے دل دماغ دے اندر داخل کر دیواں ہن غور کریا جے جملہ بڑا پیار تے محبت والا او بسم اللہ سونی کتاب بسم اللہ سونی کتاب سائندہ خلیفہ عمر بن خطاب او سائندہ خلیفہ عمر بن خطاب بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی او بسم اللہ بسم اللہ او بسم اللہ او
عثمان ابن عفان او داماد نبی دا عثمان ابن عفان بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی ہن مینوں پتہ لگ گیا تانوں بھی لگ گیا اگلا جملہ میں کس شخصیت دے بارے پڑھنا چاہنا وا کس نبی پاک دے یار دے بارے پڑھنا چاہنا وا میرا اے دل کردا ہے او میرا بیلی آیا عبدالحمید اے جناب جملہ سن کے تے سارے سجا بازو کھڑا کر کے سبحان اللہ کہنا ہے کیونکہ میں بڑے پیارے نبی پاک دے یار دا تذکرہ کرن لگیا غور کریا جے ذرا او بسم اللہ رب دا ولی ہے او بسم اللہ رب دا ولی ہے رب دا شیر سنا لیے او رب دا شیر سنا لیے بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی او قربان جاواں او جنہ بٹھا ڈٹھا مدنی او بسم اللہ سونا آمینہ دلال او بسم اللہ سونا آمینہ دلال بانگا نبی دا سونا بلال او بانگا نبی شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت صحابہ شان صحابہ مقتدی جمعیت اہل حدیث علماء اہل حدیث قاری امجد جویس صدیقی صاحب بانگا نبی دا سونا بلال بانگا نبی دا سونا بلال بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی او بسم اللہ سونے نینے بسم اللہ سونے نینے نواز نبی دے حسن و حسین او نواز نبی دے حسن و حسین بسم اللہ مٹھا مدنی قربان جاواں او جنہ ڈٹھا مدنی آؤ حضرات تیزی وقار غور کر دے جایا جے اے دو تین جملے پڑھ کے میں اجازت چاہواں گا نبی پاک دے ایک پیارے جناب کرانے دا تذکرہ میں کرنا چاہنا اور میرا ایمان ہے میرا یقین ہے پہلا جملہ سن کے تسی جاگ جاؤ گے اور قاری صاحب دا انشاءاللہ پھر بیان شروع ہو جائے گا توجہ کریے جے ذرا او چنگا لگ دے علی مولا توانو چنگا لگ دا یا کوئی نہ لگ دا ہے ہن ہاتھ چوک کے جواب دینا بھی اسی واقعی پیارے علی نو مننا لیا اور کریے جے ذرا او چنگا لگ دے علی والا او پیارا لگ دے علی والا نہیں تھا انج کہہ لیے بڑا جملہ فٹ آئے گا ساڑا مسلک علی والا او ساڑا منہج علی والا او کدے بھی اللہ تو سیوا سون لے اور نہیں منگیا ہے علی مولا اور نہیں منگیا ہے علی مولا انج دی ضرورت کیتی ہے در اور وچ تاریخ دے چھا گئی وچ خبر دے دشمن دے لئی اور جویں قیامت آ گئی انج دی ضرورت کیتی ہے در اور وچ تاریخ دے چھا گئی وچ خبر دے دشمن دے لئی اور جویں قیامت آ گئی اور نعرہ مار کے حیدر دسے آئے اور نہیں بھجدہ نبی والا اور نہیں بھجدہ نبی والا چنگا لگ دے علی مولا
او پیارا لگدا علی مولا میرے آخری جملے میرا سلام ہے لیکن بڑے پیار تے محبت والے بابا جی لگدا ہے تو آڈا ایک سپیکر اڑ گیا ہے اجے کاری صاحب دا بیان ہونا ہے شیر پاکستان دا بیان ہونا ہے اللہ اکبر کبیرہ اجے سپیکر جی انج بند ہو گیا تے گل نہیں بنے گی اے دو جملے میں پڑھاں گا آپ دا سپیکر ٹھیک تسی کر لیا جے اور کرے جے ذرا حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا زبان میری تے انام جاری حسین حافظ حسین کاری او تائی جمن دی خبر لے آئی تائی جمن دی خبر لے آئی گھٹی لبات نبی نے پائی گھٹی لبات نبی نے پائی منائیاں خوشیاں حبیب باری حسین حافظ حسین کاری حسین لختے جگر نبی دا حسین لختے جگر نبی دا حسین بیٹا علی ولی دا حسین بیٹا علی ولی دا ادھر ویکھیا جے تے نان بنیا جدی سواری حسین حافظ حسین کاری